بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا ویتیما واسیرا کرو تم مہربانی اہل زمین پر، کرو تم مہربانی اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ آمینان دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تسن دے دلوں دی بہار جناب محمد الرسول اللہ، گج بج کے بلند آواز نال درود دی چھل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ 6 جون 2025 9 ذو الحجہ دا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک، جس دا عنوان چند باتاں قرآن و حدیث کے مطابق احباب دی چولیاں دی زینت کر کے اجازت چاہاں گا۔ دل بڑا کردہ سی قربانی دے مسائل بیان کیتے جان، کچھ دوست احباب نے کل فون کر کے اصرار کیتا کہ عید دی آمد ہے، کئی سال گزر گئے اسی اپنے والدین دا چہرہ نہیں تک سکے، کئی سال گزر گئے من مٹی تھلے جا کر کے انہوں نے ڈیرے لا لے۔ اس حوالے نال تسی چند باتاں کل دے خطبہ جمعے اندر بیان کرو۔ میری دلی دعائے جنہاں دے والدین من مٹی تھلے لیٹ گئے نے، اللہ انہاں دیاں قبرانو نور نال منور فرما دے، اچھی آمین کہو۔ جنہاں دے والدین حیات نے سلامت نے، اللہ صدا سلامت رکھے۔ توجہ فرمانا، میں جڑی بات احباب دی چولیاں دی زینت کرنا چاہنا، ساڑیاں عیداں اور خوشی پریاں عیداں اور انہاں دیاں عیداں جنہ دا نہ باپ دنیا تے نہ ماں دنیا تے، اسی عید پڑھ کے گھر اندر جاواں گے، بیوی بچیاں نو ملاں گے، والدین نو ملاں گے، عید دیاں خوشیاں مناواں گے۔ کئی ایسے یتیم جڑے عید پڑھ کے گھر اندر نہیں جان گے،
بلکہ سیدھے قبرستان اندر جان گے، قبر دی ٹھیری تے چٹ جا کر کے بیٹھ جان گے، اکھاں چ آنسو بہا کر کے واپس آ جان گے، پھر آ کر کے کہن گے امی دی قبر تے گیا سا، بولنا سا، امی گلاں دا جواب نہیں دیندی سی، باپ دی قبر تے گیا سا، بلانا سا، پکارنا سا، باپ میریاں گلاں دا جواب نہیں دیندا سی۔ اور تفسیر مظہری والے نے لکھی ہے نا، جناب یوسف علیہ السلام دے صدقے ویران نے کنویں چ سٹیا، او وقت بھی آیا یوسف نبی نو فروخت کر دیتا، پھر او وقت بھی آیا قافلے والے کنان چو نکلے نے، مصر دی منڈی اندر انہاں نے پہنچنے، کنویں تو تھوڑا جیا دور ایک کنان دا قبرستان آیا، کنان دے قبرستان تے آ کر کے بیٹھ گئے، ماں دی قبر تے آئے تے ٹائی نکل گئیاں، اکھاں اندر آنسو آ گئے، کہن لگے امی دیکھ اج تیرے پتر یوسف دا کی حال ہے، امی اج اٹھ کر کے دیکھ میرے ویرہ ہی میں نو فروخت کر دیتے، امی اج اٹھ کر کے دیکھ میرا برا حال ہو چکی ہے، ویران نے ظلم بھی کیتا ہے، زیادتیاں بھی کیتیاں نے۔ جناب یوسف نبی ماں دی قبر تے بیٹھے نے تے روئی جا رہے نے۔ تفسیر مدری والے نے لکھی ہے جناب یوسف نبی بلاندے نے، ماں بول دی نہیں، بچپن سی نا، چھوٹی عمر سی، نہیں جاندے سی، جڑے قبرستان اندر جا کر کے لیٹ جان او گلاں دا جواب دیندے نہیں دیندے، کہن لگے امی تو بول دی نہیں ہے، گلاں دا جواب نہیں دینی ہے، تے آسمان وال چہرہ وہ اٹھا کے پتہ ہی کی آندے نے، اللہ میری امی میریاں گلاں دا جواب نہیں دیندی، اللہ ہن میریاں ملاقاتاں میرے باپ یعقوب نبی نال کروا دے۔ یتیمی والا درد ہر انسان نہیں سمجھیا کرتا، توجہ فرمانا، میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی یہ یتیمیاں والا وقت دیکھی ہے۔ خالق کائنات نے آسمان تو کیمرہ فٹ فرمایا ہے، اس کیمرے نے نقشہ اپنے انداز اندر کینچ فرمایا ہے، آوازاں دیئے مولا فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سونے اپنی نبوت والی زبان تو اعلان فرما دیو اور دنیا جہان دیو لوگاں نو دس دیو، اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، اور واہ قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں، قرآن میں تیری لذت تو قربان جاواں، الہابادی سرزمین اندر بسن والے ہو، گردانی وات و تشریف لے کر کے آن والے ہو، کتاب سنتی ہو، پروانی ہو تے دیوانے ہو، اگر قرآن مجید نو پہاڑاں تے نادل کر دیتا جاندہ، پہاڑ روئیں دی طرح ریزہ ریزہ ہو جاندے۔ اللہ نے آپا برکت کتاب، عظمت والی کتاب، شان والی کتاب، رفت والی کتاب، بلندی والی کتاب، وہ تاری میرے تے تسند پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سینہ پاک دی اللہ نے نادل فرمائی ہے، قرآن نقشے کھچ رہے آئے، قرآن خبراں بیان کر رہے آئے، اللہ فرمان دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔
قرآن دے ہر مقام اندر بڑا درد ہے، پر اس ایت اندر اللہ نے بڑا ہی درد رکھے آئے، اللہ نے بڑا ہی خلاص بیان کیتا ہے۔ اللہ فرماندے نے سونے جڑے لوگ اپنی ضرورت دے باوجود انہوں نے خود بھی ضرورتاں نے اپنی ضرورت دے باوجود یتیمہ مسکینہ تے قیدیاں نو کھانا کھلاندے نے، فرمایا سونے ٹرتے میں رب دی زمین تے نے، میں رب نے انہاں دیاں جیباں چ جنت دے ٹکٹ پا دیتے نے۔ ادھر میرے منے تکیا جے الہ آباد والے ہو، میں توڑے سامنے درد دل رکھنا چاہنا وا، کسے دا ویر ٹر کے آئے ہوندے پتیجے یتیم ہو گئے، کسے دا ویر ٹر کے آئے پتیجیاں یتیم ہو گئیاں نے، رب دیاں مرضیاں نے۔ ادھر میرے منے تکیا جے کسے دا باپ ٹر کے آئے، کسے دی ماں ٹر گئی ہے، رب دیاں مرضیاں نے۔ اے دنیا آن جان والی چیز ہے، کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے، کتے لوگ جا رہے نے دنیا تے اکھاں در آنسو بہائے جا رہے نے۔ نہیں موت کسے نو چھوڑ دیے، نہیں موت کسے نو چھوڑ دیے، چن چن کے کلیاں توڑ دیے، نہیں موت کسے نو چھوڑ دیے، چن چن کے کلیاں توڑ دیے، مکھ پیار عملوں موڑ دیے، پڑھو لا الہ الا اللہ، بولو لا الہ الا اللہ۔ اتھو کلے ہو گئے جوڑے نے، اتھو کلے ہو گئے جوڑے نے، کئیاں ہتھی پتر ٹوڑے نے، اتھو کلے ہو گئے جوڑے نے، کئیاں ہتھی ماپے ٹوڑے نے، اتھو کلے ہو گئے جوڑے نے، کئیاں ہتھی چاچے ٹورے نے، اتھو کلے ہو گئے جوڑے نے، کئیاں ہتھی پتر ٹورے نے، کئیاں ماپیاں نے مکھ موڑے نے، پڑھو لا الہ الا اللہ، تے جاوے قبر دی آبادی نو، جاوے قبر دی آبادی نو، آبادیاں دی بربادین، چھڑ دنیا دے غم شادین، پڑھو لا الہ الا اللہ۔ رب دیاں مرضیاں نے، ادھر میرے من تکے آجے زمانہ جہلیت دے اندر میرے نبی دے آل تو قبل جس گھر اندر یتیم داخل ہو جایا کرد سی، لوگ انیاں نفرتاں کردے سن۔ کل عید دا دن آن والا ہے، کئی ایسے سخت دل پتھر دل لوگ بھی ہونگے، وہ یتیماں نو کروں تکے دے کر کے نکال دینگے۔ یتیم تیرے دروازے تے آ جائے، کل عید دا دن خوشی دا دینے، یتیم تیرے دروازے تے آ جائے، ان دے سر تے شفقت والا ہاتھ رکھ کے انہوں اپنے نال بٹھا کر کے کھانا کھلاویں، آسمان والا رب تیرے تیرا دی ہو جائے گا۔ ادھر میرے من تک آجے میرے نبی تے آن تو قبل جس گھر اندر یتیم داخل ہو جایا کرتے سی، لوگ ان ظلم کرتے سن، لوگ انیاں زیادتیاں کرتے
کرتے سن دھکے دے کر کے گھروں نکال دیا کرتے سن کیا کرتے سن ساڈے گھر دے اندر نحوست آ گئی نعوذ باللہ معاذ اللہ حتیٰ کہ لوگ اپنے گھرانوں دھونا شروع کر دیندے سن پھر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے تے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لا کر کے آئے میرے نبی نے آ کر کے لوگوں دے سامنے اپنا درد بیان فرمایا میرے نبی نے یتیمان دا درد بیان فرمایا کہ میرے نبی نے بھی یتیمیاں والے دن دیکھے صلی اللہ جدو انسان تے بیت دیئے انسان جاندہ ہے میرے نبی نے بھی یتیمیاں والے دن دیکھے صلی اللہ آقا نے فرمایا صحابیوں اور مکہ المکرمہ دی سرزمین اندر بسن والے ہو اگر جنت چاندے ہو جنت اندر میرا گوان چاندے ہو جنت اندر رب دا دیدار چاندے ہو پھر یتیمان دے سارتے شفقت والا ہاتھ رکھے آجے یتیمانو چڑکی آجے نا یتیمانو دبایا جنا یتیمانو تکے دے کر کے کرونا نکال دے آجے کرو تم مہربانی اہل زمین پر کرو تم مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر نہیں سمجھیو کئی ایسے بھی ساٹے معاشری اندر نوجوان نے جڑے کہندے نے حضرت سکے پتیجے یتیم نے پتیجیاں یتیم نے پر میرے سامنے آندے نے دل پتھر بن جاندہ ہے میرے سامنے آندے نے دل سخت ہو جاندہ ہے اپنے دل اندر نرمیاں پانا چاندے ہو اور تو سی ڈاکٹرہ حکیمات طبیبان دے نسخے استعمال کر دے ہو الہباد والیو جاؤ مرکز ہندلات دی اندروں میرے نبی صلی اللہ علیہ وسلم دا دسیو یا نسخہ لکھ کر کے لے جاؤ ایک نوجوان آیا ہے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نوا کر کے کہندہ ہے کہندہ سونیا میرا دل بڑا سخت ہو گیا ہے سونیا دل اندر نرمیاں پانا چانا ماں تیرا دل تا کملیاں انہا سخت ہو گیا ہے تیرا دل تا انہا پتھر بن گیا ہے سکے ویر دے کول بیٹھنا گوارا نہیں کرنا ہے سکے ویر نال سلام لینا گوارا نہیں کرنا ہے عید دا دینے لوگ اپنے دشمنانوں میں سینے نہ لا لیندے نے تو عید والے دن سکے ویر نو بھی سینے نہیں لگانا ہے اور لوگ دشمنہ واسطے بادو کھلار لیندے نے تے معاف کر دیندے نے تو تا سکے ویر نو پھر بھی معاف نہیں کرنا ہے ویر ویران دے دردی ہویا کر دینے ویر ویران دے سہارے ہویا کر دینے تائی تک میاں محمد بخش نے قلم اٹھایا موتی پرو دیتے فرماندے نے ویر ویران تے دردی ہوندے میں رات نہ فیصلہ بعد اندر سا بیان تو پہلے کہ نوجوان فرمان لگا حافظ صاحب ویران دے بارے چند باتاں لازمی ہو جان بیان اندر میں کیا وجہ کیے کہ میرے تے ظلم بھی کر دینے میرے تے زیادتیاں بھی کر دینے میں جو کما کر کے لے آنا ماں میرے کلو چھین لیں دینے تو نہیں جاننا ہے ویران دے دل بڑے نرم ہویا کرتے نے انہا ویران دے بارے دل سخت نہ کریا کر فرمان دے نے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں اور میں تیری اس دولت نو آگلاواں جڑی دولت تیرے سکے ویر دے کام نہیں آ سکتی میں تیرے اس پیسے نو بیک بیلس نو آگلاواں جڑی تیرے سکے ویر دے کام نہیں آ سکتی سکے ویر واسطے دولتان دی خاطر دل سخت کر کے لگا پھرنا ہے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سیران دے تاجن ویران تے ماما ٹھنڈیاں چاواں باپ مرے سر ننگا ہوئے باپ مرے
سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی ماما با جو محمد بخشا کون کرے رکھوالی باپ مرے سر ننگا ہووے باپ مرے سر ننگا ہووے ماں مرے گر خالی ماں ویران با جو محمد بخشا تے اجڑ جاندہ ہے میلا سہ جو میں سنگت دے بیکھے آخر بچھا پیاں جنہ پل نہیں سارین دے اج شکلہ یاد نہ رہیاں نرم کرنا چاہتے ہو دلوں جو سختیاں دور کرنا چاہتے ہو آن والا آیا تو میرے نبی صلی اللہ علیہ وسلم نوردہ کرتا ہے کہندہ سونیا میرا دل بڑا سخت ہو گیا ہے سونیا دل جو سختیاں دور کرنا چاہنا وا آپ فرماندے نے یتیم دے سارتے شفقت والا ہاتھ رکھ یہ مسکین نل پیار کر تیرا کام میں کسے یتیم دے سارتے شفقت والا ہاتھ رکھنا تیرا کام میں کسے مسکین نل پیار کرنا محبت کرنی آسمان والے رب دا کام میں تیرے دل نو نرم فرما دینا تیرے دل اندروں سختیاں دور فرما دینا اور قربان جاواں اگلی حدیث اندر لکھی ہے آقا فرماندے نے جڑا یتیم دے سارتے شفقت والا ہاتھ رکھ دائے اس طرح پیار والا یتیم دے سارتے ہاتھ رکھ دائے آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت ان دے ہاتھ دے تھلے جننے والانگے اللہ ان دے عمال نامے اندر انیاں نیکیاں تحریر فرما دینگے جننے ہاتھ دے تھلے یتیم دے سار دے وال آنگے اللہ ان دے عمال نامی اندر انیاں نیکیاں تحریر فرما دینگے کریا کر یتیمان الپیار کریا کر یتیمان المحبتہ کسے یتیم نو چڑکینا کسے یتیم نو دابا نہ ماری کسے یتیم نو تکے دے کر کے کرونا نکال دے میں تو چاچائیں پھر بھی ظلم کرنا ہے میں غیرانو کی روما سکا چاچا یتیم پتیجیاں دا حق کھا کر کے بیٹھا ہے مال تے سپ بن کر کے بیٹھا ہے انہاں دے چرے تے تماچے بھی مار دا ہے انہاں تے ظلم بھی کر دے انہاں تے زیادتیاں بھی کر دا ہے رب دا واسطہ جے آئلہ باد والیو میں توڑے سامنے درد دل رکھنا چاہنا وا رب دا واسطہ دے کر کے کہا گا یتیمان الپیار کریا کر یتیمان المحبتہ کریا کر یتیمان دے سر تے شفقت والا ہاتھ رکھیا کر عید دا دینے کل عید دا دن ہوئے گا کتے اپنے بچے دے کسے یتیم دے سامنے اپنے بچے نل محبت نہ کر بیٹھی اے نہ ہوئے اس یتیم دا دل ٹوٹ جائے اے نہ ہوئے اس یتیم دیاں خوشیاں والے دن بھی اکھاں در آنسو آ جانے وہ یتیم دیاں اکھاں جو آنسو خوشکی نہ ہونے اے عید دا دن خوشیاں والا دن ہویا کرتا ہے عید دا دن بڑے ارماناں دا دن ہویا کرتا ہے جان دے ہو انہا یتیمہ کو لو پچھو جنہ دا باپ دنیا تو چلا گیا ہے جنہ دی ماں دنیا تو چلی گئی ہے عید پڑھ کے کار اندر جان دینے پہلا قبرستان اندر جان دینے قبرستان تو پھر کار اندر آن دینے تے اس طرح بہن کو لو آ کر کے پیار لی دینے جا اپنی بہن نو پیار دین دینے ویر نو گلے نل مل دینے کہیں دینے پچھلی دی گال سی امی اس کرسی تے بیٹھی سی پچھلی دی گال سی اب
ابو اس چار پائی تے بیٹھا سی پچھلی عید دی گل ہے ابو کول اینی عیدی لئی سی پچھلی عید دی تا گل ہے امی کول اینی عید لئی سی اور مقدرہ والے ہو قسمتاں والے ہو جنہاں دے ماپے زندہ نے اجے بھی ماپیوں کولو عیدی لیندے نے او مقدرہ والے تے قسمتاں والے نے ادھر میرے منے تکے آجے اللہ تے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت جی یا نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کل قیامت دا دن ہوئے گا سب نالو پہلا جنت اندر میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم داخل ہوواں گا جنت اندر کل قیامت نو سب نالو پہلا کون داخل ہونگے نہ بولیا ہی تو انہوں کوئی پھڑ کے کھڑ لے گا کون داخل ہونگے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اے میرے صحابہ دی جماعت اس طرح جدو میں جنت دا دروازہ گزرن لگا گا جنت اندر داخل ہون لگا گا جنت دے مین گیٹ تے دروازے تے ایک عورت میرا انتظار کر رہی ہوئے گی آقا فرماندے نے اس عورت نو سوال کیتا جائے گا پوچھیا جائے گا ایتھے کیوں بیٹھی ہیں کندہ انتظار کر رہی ہیں خوشی نال رو پہ گی کہہ گی سونیا میں تھوڑا انتظار کر رہی ہوں آقا فرمان کی خریت کہہ گی سونیا میرے تے جوانی سی جوانی دے لمحات سی میرا خامن دنیا تو چلا گیا سونیا دل کرتا سی اختیارات موجود سی دوسری شادی کر لما جی نہ یتیم بچیاں منے دیکھنی سا تو رونا جاندہ سی میرے نکے نکے بچے رول جان گے انہا یتیمان دا کون والی ہوئے گا انہا یتیمان دا کون وارث بنے گا یہ تاکلی دے ککھانا لومی ہولے ہو جان گے سونیا میں اپنے پتران دی خاطر شادی دوسری نہیں کی تھی اپنی جوانی تے داغ بھی نہیں لگن دیتا سونیا میں نہ یتیمان دی پروش کر دی رہی ہوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے میرے صحابہ دی جماعت کل قیامت دا دن ہوئے گا جنت اندر سب نالو پہلا میں اپنے نال سورت نو لے کر کے جاواں گا جنہیں یتیم بچیاں نل پیار کیتا ہے یتیم بچیاں نل شفقت کیتی ہے یتیم بچیاں نل پیار کیتا ہے اب کل عید دا دینے کئیاں نے کل یتیم ہونے کئیاں دے ماپیاں نے کل الوداع ہونے کئیاں دے ماپے کل الوداع ہو جان گے کئیاں دے اج ماپی الوداع ہو جان گے موت تو کوئی نہیں بچ سکتا موت خوشیاں تے غمیاں نہیں دیکھیا کر دی کئیاں نے کل یتیم ہونا ہے کئیاں نے کل باپ دا آخری دیدار کرنا ہے کئیاں نے کل باپ دے چہرے دے آخری بوسے لینے نے کئیاں دے باپ نو کل لحد اندر اتارے آ جائے گا باپ دے آخری وقت پیر چھمن گے کہن گے ابو سانو یتیم کر کے دنیا تو ٹر گیا ہے ابو ہن سانو پتر کہہ کے کون سینے نہ لائے گا ابو اسی کنو ابو ابو کر کے پکاراں گے ابو اسی اپنے دل دے حال کنو سناواں گے ابو اسی اپنے دکھڑے کنو سناواں گے ابو اسی اپنی تکلیفاں کنو سناواں گے کئیاں نے کل دنیا تو جانا ہے کوئی آج جا رہا ہے کوئی کل جا رہا ہے رب دیاں مرضیاں نے الہباد والیو کئیاں دیاں ماما نے کل الوداع ہو جانا ہے کئیاں دیاں ماما نے کل من مٹی تھلے چلے آ جانا ہے رب دیاں مرضیاں نے تائی تا صحب دل تربیت موتی پرو گیا فرماندے نے زندگی دی گنڈ صدا بجی نہیں رہنی اور زندگی دی گنڈ صدا بجی نہیں رہنی ایک گنڈ ایک دن کھل دیا کھل جانی تور جانا تیرے گھر دے پیارے نے
او ٹر جانا تیرے گھر دے پیارے نے جننے لاڈ لڑائے سارے نے او ٹر جانا تیرے گھر دے پیارے نے جننے لاڈ لڑائے سارے نے اولاد وٹائی مار روے بیوی رول دیاں رول جانی اور زندگی دی گنڈ صدا بجی نہیں رہنی ایک گنڈ ایک دن کھل دیاں کھل جانی اے تیرے یار تیری محفل سجاون گے اور تیرے یار تیری محفل سجاون گے تیری یاد آنسو بہاون گے اور تیرے یار تیری محفل سجاون گے اور تیرے گھر والے تیری محفل سجاون گے اور تیرے پتر تیری محفل سجاون گے اور تیرے ماپے تیری محفل سجاون گے تیری یاد عز بہاون گے تیریاں گلاں تا انہاں بھلنیاں نہیں اور تیریاں گلاں تا انہاں بھلنیاں نہیں شکل بھل بھل جانی اور زندگی دی گنڈ صدا بچی نہیں رہنی ایک گنڈ ایک دن کھل جانی او بھائی کر لے کچھ کمائی تو کاتی غفلت دی چادر پائی تو او بھائی کر لے کچھ کمائی تو کاتی غفلت دی چادر پائی تو عملہ باج نہیں ہونی نجات تیری نیکی بدی تل جانی اور زندگی دی گنڈ صدا بجی نہیں رہنی ایک گنڈ ایک دن کھل جانی رب دیاں مرضیاں نے ایتر میرے منے تھکے آجے قرآن نقشے کھیچ رہے آئے انداز بڑا پیارا ہے قرآن دا باپ قرآن تیری عصمت تو قربان جانا اور سارا جہان قربان کر دیا اللہ فرمان دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا فرمایا سونے جڑے لوگ اپنی ضرورت دے باوجود یتیم مسکین تے قیدیاں دا خیال کرتے نے اگر گل کرن تے شک کوئی نہیں لاباد والے ہو اللہ کہہ رہے ہونگے سونے ٹر دے میں رب دی زمین تے نے میں رب نے انہاں دیاں جیباں چ جنت دے ٹکٹ پا دیتے نے ادھر میرے من تکے آجے خطبہ جمعہ دا وقت بڑا مختصر ہویا کرتا ہے میرے نبی کیوں نہ یتیمان پیار کر دے میرے نبی کیوں نہ یتیمان دے شفقت والا ہاتھ رکھ دے میرے نبی کیوں نہ یتیمان دا درد بیان کر دے میرے نبی نے بھی تا یتیمیاں والے دن دیکھے صلاح او یتیم جاندہ ہے جندہ باپ دنیا تو چلا جائے او یتیم جاندہ ہے جندی ماں منا من مٹی تھلے چلی جائے رب دیاں مرضیاں نے اس دکھ نو یتیم جاندہ ہے اس دکھ نو یتیم تو علاوہ اور کوئی نہیں جان سکدا اللہ فرمان دینے علم یجد کا یتیمن فآغا بابا جادا کا ذالن فہدا بابا جادا کا آئلن فآغنا اللہ
فرماندے نے سونیا اساں نے تینوں یتیم پایا. کس طرح یتیم پایا؟ الہ آباد والیو میرے نبی اجے دنیا تے آئے نہیں صلی. میرے نبی اجے والدہ دے پیٹ اندر سن، رحم اندر سن، رحم اندر صلی. تے آپ دی والدہ آپ دے والا سردار عبداللہ اس دنیا تو رحلت فرما گئے. اور جان دے ہو جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی، سردار عبدالمطلب نو خبراں دیتیاں جمدیوں نے، آپ دے دادا جان نو خبراں دیتیاں جمدیوں نے. آپ دے دادا جان دوڑ کر کے آندے نے، میرے نبی دے چہرے دے بوسے لیندے نے، میرے نبی نال پیار کردے نے، نال فرماندے نے اللہ نے عبداللہ نو انہوں خوبصورت پتر دیتا ہے. رب دیاں مرضیاں نے باپ نو پتر دیکھنا نصیب ہی نہیں ہویا. رب دیاں مرضیاں نے باپ نو بیٹے دا چہرہ دیکھنا بھی نصیب نہیں ہویا. رب دیاں مرضیاں نے. الہ آباد والیو ادھر میرے من تکے آجے. او وقت بھی آیا میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر 5 یا 6 سال دی ہوئی. صحیح بخاری اندر لکھے آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی والد محترمہ سیدہ آمینہ. اشارہ کرنا چاہنا وا، تفصیل وال نہیں جانا چاہتا، وقت بڑا مختصر ہے. سیدہ آمینہ کہن لگیاں سردار عبدالمطلب مطلب جی اے محمد دے دادا جان میرا دل کرتا ہے میں سردار عبداللہ دی قبر دی زیارت کر کے آواں جنوں کئی سال گزر گئے، جنوں کئی مہینے گزر گئے. من مٹی تھلے لیٹے آئے. سردار عبدالمطلب فرماندے نے آمینہ چلی جا جلدی واپس آویں. سیدہ آمینہ فرمان لگیاں سردار صاحب میرا دل کرتا ہے اپنے پتر محمد نو بھی نال لے کر کے جاواں. آپ فرماندے نے نہیں آمینہ لے جا میرے پوتر محمد نے جلدی واپس آویں. میرا بھی محمد تو بنا دل نہیں لگتا. واہ سونیا اللہ نے تونوں کتنا خوبصورت بنایا ہوئے گا، اللہ نے تونوں کتنا حسین بنایا ہوئے گا. میرے نبی صلی اللہ علیہ وسلم ان مالدات نال اس طرح سردار عبداللہ دی قبر تے تشریف لے جاندیاں نے. آپ دے نال ایک بار سالونڈیے صحیح بخاری اندر لکھے آئے کچھ دن یا 1 مہینہ قیام کیتا. قیام کر کے واپسی دی تیاری کی تھی. اب وانامی جگہ تے جدو پہنچیاں تے سیدہ آمینہ دی طبیعت خراب ہو گئی. جان دے ہو اتھے مثال دینا چاہنا وا، کسے دا باپ یا کسے دی ماں، کسے دا پتر یا کسے دی تیر، کسے دا ویر بیمار ہو جائے ہاسپٹل اندر لے جاندے ہو کہندے ہو الہ آباد اندر فلاں ڈاکٹر کو لے جاؤ. ڈاکٹر صاحب جواب دے دیندے نے قصور لے جاؤ. قصور تو فوراں لاہور جرنل اندر لے جاندے ہو. کوشش کرتے ہو اگر پاکستان اندر علاج نہ ہوئے اسی باہر دے ملک اندر بھی جائیے. پھر جدو ڈاکٹر دس دیندے نے انہوں گھر اندر لے جو چند دن دا مہمان ہے پر اندے سامنے نام نہ لے آجے، اندے سامنے ذکر نہ کرے آجے، اندے سامنے مسکران دے رہے آجے، اندے نل محبتیاں چند گلہ کر لو. چند گھنٹے تو دا مہمان ہے پھر انہوں موت دا پیغام آن والا ہے. اسی دل اندر کئی امیدہ لگا کر کے بیٹھ جانے آ. پھر جدو مریض نو پتہ چل جاندہ ہے ان میں نو ڈاکٹران بھی جواب دے دیتا ہے کہندے میری فلاں تیروں فون کرو میں نو آ کر کے مل جائے، میرے فلاں پتر نو فون کرو میں نو آ کر کے مل جائے. اور میرا فلاں پتر کئی سالہ تو میرے نل نہیں بولتا سی، میں بلانا سا پرو نہیں بولتا سی. آج انہوں میں اکھو آ جاوے چند گلہ باپ نل کر لوے، آ جاوے چند بولیاں باپ نل پا لوے. اور رب دیاں مرضیاں نے اس طرح سیدہ آمینہ اب وانامی جگہ تے تشریف فرمانے. طبیعت خراب ہو گئی ہے، موت دا پیغام آن والا ہے. سیدہ آمینہ اس طرح میرے نبی نو سینے نلاؤندیاں نے، میرے نبی دے رخسار چم دیاں نے، میرے نبی دا متھا چم دیاں نے، میرے نبی دے ہاتھ چم دیاں نے. تے ماں کہندی ہے پتر محمد اللہ تینوں بڑیاں شاناں دے گا، اللہ تیرے بڑے اچھے ستارے کرے گا، اللہ تیرا ستارہ بڑا اچھا کرے گا. لگتا ہے جی تیری ماں نو ویکھنا نصیب ہی نہیں ہونا.
نہیں لگتا ہے جویں تیری امی آمینہ نو دیکھنا نصیب ہی نہیں ہونا اے پتر محمد نہیں لگتا ہے جویں تیری ماں نو دیکھنا نصیب ہی نہیں ہونا الہ آباد والیو اس طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم دی والدہ اپنے پتر محمد دا ہاتھ لیندی ہے بارسا لونڈی دے ہاتھ اندر میرے نبی دا ہاتھ تھام دیندی ہے ماں نو موت دا پیغام آن والا ہے ساواں والی ڈور ختم ہون والی ہے ساواں والی ڈور ٹٹن والی ہے تے ماں نو پتر دیاں فکراں لگیاں نے باپ پتہ ہی کی آندی ہے اس لونڈی نو مخاطب ہو کر کے میرے پتر نو تتی ہوا بھی نہ لگن دیوی انو اندے دادا جی سردار عبدالمطلب دے کول لے جاوی کتھوں ماما دا پیار لب کے لے آما کتھوں باپ دا پیار لب کے لے آما دنیا دیاں ساریاں محبتاں جھوٹیاں نے دنیا دے سارے پیار جھوٹے نے والدین دا پیار سچا ہے دنیا ساری مل جائے ساری دنیا دا پیار ایک منے آ جائے والدین دے پیار دا مقابلہ نہیں دنیا دی محبت کر سکتی سیدہ آمینہ فرماندیاں نے میرے پتر نو تتی ہوا بھی نہ لگن دیوی انویں دے باپ اندے دادا جی سردار عبدالمطلب دے کول پہنچا دیوی ادھروں موت دا پیغام آ جاندا ہے سیدہ آمینہ رب نو پیاریاں ہو جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون اللہ فرماندے نے سمرا بدا وعدہ پورا ہو گیا ہے سونیا اساں نے تینوں یتیم پایا تسی جدو دنیا تے آئے تواڈے باپ سردار عبداللہ اس دنیا تو چلے گئے تواڈی عمر 5 یا 6 سال دی ہوئی تواڈی والدہ سیدہ آمینہ دنیا تو رحلت فرما گئیاں سونیا اساں نے دونوں راستے تو ہٹیا ہویا پایا پھر ساڈی رحمت دینی جوش اندر آئی سونیا اساں نے دونوں غنی ہی غنی کر دیتا ہے قرآن کہہ رہے آئے علم یجدک یتیمن فآغا ووجدک ضالن فہدا ووجدک عائلن فأغنا کیوں نہ میرے نبی یتیمان پیار کر دے یتیمیاں دے دن میرے نبی نے بھی تکے سلنا یتیمیاں دے دن میرے نبی نے بھی دیکھے سلنا چند جملے سنو تے گل مقام فرماندے نے چڑکی نا یتیم کسے نے چڑکی نا یتیم کسے نے مر گئی جیسے دی مائی مولا باج یتیمہ تائی اور آس امید نکائی ماما والے ماما وال تے سو فریاد لے آمن ماما والے تے سو فریاد لے آمن ماما والے لہر خوشی تھی بانگ بگیچے پل دے یتیمان تائیں آس خدا دی جویں نے یتیمان تائیں آس خدا دی تے سارا ملک بگانا یتیمان تائیں آس خدا دی تے سارا ملک بگانا ماما وال سو فریاد لے آمن رو کر مویاں ماما والے ہائے ہائے رو کر مویاں ماما والے آپ ہی چپ کر جامن ماما والے لہر خوشی تھی باغ بگیچے پل دے یتیم
ماتائی آس خدا دی جی میں نے رکھ جنگل دے وآخر دعوانا للحمدللہ رب العالمین.